الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا يا شفيع الله.
المذنبين الصلاة والسلام عليك يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توی قصہ مختصر صدر محترم انتہائی قابل صدر کرام علماء کرام میرے بزرگ و دوستو اج اللہ وحدہ لا شریک دا سچا دین سنن سنان واسطے حاضر ہوئے ہیں اللہ تعالی ایتھے میرا تہاڈا آنا قبول فرمائے میرے جس جس دوست بزرگ نے اج دی اس بابرکت روحانی اور مقدس محفل واسطے کسے طرح بھی کوئی حصہ لیا ہے اللہ تعالی او دیاں میریاں سب حاضرین سامعین دیاں ساریاں دینی دنیاوی مشکلاں آسان فرمائے اللہ تعالی مینو توانو سب نو صدیق اکبر دے آقا فاروق اعظم دے مولا عثمان غنی دے ملجا حیدر کرار دے ماوا سیدہ فاطمہ زہرا دے ابا جان اور حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے اس گل کوئی شک نہیں کہ جڑا بھی ایس دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دن ایتھوں جانا سدا رہن واسطے کوئی نہیں آیا اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا فرمایا کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت کا مزہ چکھنا ہے ایک اور جگہ ارشاد فرمایا کل من علیہا فان و یبقا وجہ رب
ربک ذو الجلال والاکرام. جڑا ایس تقریب پہ آیا ہے انہیں ایک نہ ایک دن ایتھوں جانا ہے، باقی صرف اللہ کی ذات ہے. جانا میں بھی جانا تسان کہ جانا اس دنیا تو اللہ دیا پیاریا کی، پر تیرے میرے جان اللہ دے پیاریاں دے جان کی زمین آسمان تو ود کا فرق ہے. بخاری شریف اور مسلم شریف کی حدیث ہے کہ اللہ دے پیارے نبی حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام تشریف فرما لے. وہ فرما تو کون ہے، کس طرح لگا ہے؟ انہیں کہا جناب موتا فرشتہ، اسرائیل میرا نام ہے، وہ کوئی کم کرن لگا جڑی میری ڈیوٹی ہے، تھوڑی جان کٹن لگا. موسیٰ علیہ السلام نے جب اینی گل سنی جلالی نبی سن، گل سننے جلال آ گیا، ایک ٹوکی اسرائیل جو بند شیخ الحدیث علامہ انور شاہ کشمیری لکھ دے نے کہ موسیٰ علیہ السلام نے ہلے پورا زور نہیں سی لایا، ہولی جی ٹوکی سی، نتیجہ اے نکلیا اسرائیل دی اکھ نکل گئی. اسرائیل نے اکھ رکھی تلی تے اللہ دی بارگاہ چ، یا اللہ تو مینو اج ایسے بندے کول بھیجیا جڑا مرنا ہی نہیں چاہتا، یا اللہ ویکھے نا چپیڑ مار کے اکھ کڈ دتی. یہ دسو کہ اسرائیل علیہ السلام نو موسیٰ علیہ السلام ول بھیجیا کنے سی اللہ نے؟ اللہ نے یہ نہیں فرمایا میں نبڑ لینا موسیٰ نو، پوچھ لینا انہوں، انہیں یہ بھی نہیں خیال کیتا بھیجیا کدھر گیا سا، تو یہ نہیں فرمایا، بلکہ اپنے دست قدرت دے نال اسرائیل دی اکھ نو فٹ کیتا، درست کیتا. تو فرمایا پیارے موسیٰ، پیارے اسرائیل، لے پھر جا. یا اللہ اسے کو نہیں فرمایا، اسے کو نہیں کر ذرا تھی ایسا ہو جاؤ نا، وہ کرنے ساتھیوں نظر نہیں آئے. اسرائیل جا ادھر کو، لیکن ہن خالی ہاتھ نہ جائیں، ایک دانت بیل نال لے جا. تسی کی آندے ہو؟ ٹکا. ٹکا، ایک ٹکا نال لے جا، جا کے سلام کری، ساڈا بھی سلام آکھی، پھر عرض کریں اے اللہ دے پیارے کلیم، اللہ ارشاد فرماندا ہے جے ایس دنیا تے تسی ہور رہنا چاہندے تے ایس ٹکے دی کنڈ تے انج کر کے ہاتھ پھیر دیو، جنے وال تواڈے ہاتھ تھلے آ جان گے اونے سال تواڈی عمر ہور ودھ جائے گی. اسرائیل آ گیا، ہوں دور ہی کھلوتا ہے، دور ہی کھلو کے کہہ رہے السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا کلیم اللہ. حضرت جی اجازت ہے، آ جا. فرمایا آ جا. حضرت اللہ سلام فرماتا ہے کہ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے جے تسی ایس دنیا چ ہور رہنا چاہندے جی تے ایس ٹکے دی کنڈ تے انج کر کے ہاتھ پھیر دیو،
جنے وار تواڈے ہاتھ تھلے آ جان گے اونے سال تواڈی عمر ہور ودھ جائے گی. فرمایا اسرائیل پھر کی ہوئے گا؟ جی پھر تو جانا ہی پے گا. فرمایا نہیں پھر اسی ہوئے جان واسطے تیار ہیں. لو اسرائیل علیہ السلام نو اجازت ملی کہ تا انہیں موسیٰ علیہ السلام دی روح نو قبض فرمایا. لو حدیث تے ختم ہو گئی لیکن ذرا مسئلے ویکھنا مسئلے کنے ثابت ہوئے. اس ویلے دنیا دا سب تو طاقتور انسان کون ہے؟ کوئی آکھے گا جی گجرانوالے دا پلانا پلوان وہ تکڑا ہے. کوئی آکھے گا نہیں جی لاہور دا فلانا پلوان وہ تکڑا ہے. کوئی آکھے گا نہیں جناب جاپان دا فلانا پلوان وہ تکڑا ہے. لیکن شاہ صاحب کہیں گے اسد صاحب یہ زمانہ سائنس کا ہے. اس ویلے جسمانی پاور کا اعتبار نہیں سائنسی پاور کا اعتبار ہے. اس ویلے ساری دنیا چو تکڑا انسان امریکہ دا صدر کلو دا پٹھا جارج بش ہے. یہ کنٹرول لکھاں فوجاں طرح طرح دے جہاز طرح طرح دے میزائل ایڈا طاقتور ہے کہ ایک بٹن دبا دے دے آن کر دے ادھی دنیا تباہ. ہو سکتا کوئی آ کے نہیں جی روس کا صدر زیادہ تکڑا ہے. پر چلو میں تمہیں ایک گل پوچھنا کہ نبے چٹی جا کے اللہ دا دین سنن والے ہو جس ویلے اسرائیل علیہ السلام امریکہ دے صدر دی جان کٹن واسطے آن گے کیا امریکہ دیا ساریاں فوجاں اے سارے ٹینک اے سارے جہاز اے سارے بم رل کے اپنے صدر نو اسرائیل کو بچا لین گے؟ لو میرے دوستو بزرگو نتیجہ اے نکلیا اسرائیل ہوئے جدے سامنے پاکستان دا صدر بے بس. اسرائیل ہوئے جدے سامنے انڈیا جاپان امریکہ روس دا صدر بے بس. اسرائیل ہوئے جدے سامنے پوری دنیا دے طاقتور انسان بے بس نے پر اللہ دے نبی دی بارگاہ او بارگاہ جتھے آ کے خود اسرائیل بھی بے بس ہو جاتا ہے. دوسرا جدو یہ میلاد شریف کا مہینہ ہوتا ہے تو تسی اکثر علماء کو ایک شعر سن رہے ہو مسئلہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نور نے تو سن دیو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا. کچھ لوکاں نوں اے گل چنگی نہیں لگدی اندر لو لوکاں نوں سنی پاگل ہوئے کھلوتے نے اندر نبی نور ہے الگ گل کرنے والی. دیکھو بادشاہ جی نبی نور ہوں دے تے نبی پاک نو کدی زخم نہ لگتا
کیونکہ نور نو زخم نہیں لگتا، تے لوگ ایک تقریر کرتے ہیں نبی پاک علیہ السلام دا دند مبارک شہید ہویا، طائف دیاں گلیاں چ سرکار دا لہو وگیا، نور نو زخم نہیں ہوں گا، نبی پاک نو تے زخم آئے نے، تے پتہ لگا نبی پاک علیہ السلام نور نہیں، وہ تے ساڈے ورگے بشر نے۔ بعض لوگ ایک گل کرتے ہیں، پر اے دسو اسرائیل علیہ الصلوۃ والسلام اللہ تعالی دا فرشتہ اے نور ہے کہ بشر؟ اچھی بولو اور اچھی کہہ دیو، ویکھ لو تہاڈے سارے کول آنا انہیں، ڈنڈی نہ مارو، اچھی کہہ دیو کی ہے؟ مسلم شریف کی حدیث ہے، خلقت الملائکۃ من نور، اللہ دے سارے فرشتے نور تو پیدا ہوئے ہیں، یہ بشر نہیں ایک ہی ہے، پر جدوں اسرائیل علیہ السلام رب دا نوری فرشتہ بشر بن کے موسیٰ علیہ السلام دے کول آیا، تے اکھ نکلی کہ نہیں نکلی، زخم آیا کہ نہیں آیا، تے کیا اودوں اودی نورانیت وچ فرق پی گیا؟ لو میرے دوستو بزرگو، اسرائیل علیہ الصلوۃ والسلام اللہ تعالی دا نوری فرشتہ، اسرائیل علیہ الصلوۃ والسلام دی اکھ نکل جائے انہاں دی نورانیت وچ فرق نہیں پیندا، اسی طرح نبی کریم علیہ السلام دا احد میدان دے اندر جے دند مبارک شہید ہو جائے، میرے آقا دی نورانیت وچ بھی فرق نہیں پیندا۔ اچھا خیر، اساں جانا اتو سارے جدو جان نکل جائے، ہوں سانو آرڈر کی، سانو حکم ہے کہ تسی اینو غسل دیو، اینو کفن پواؤ، ایدا جنازہ تیار کرو، میت ایدی چک کے جنازہ گاہ تک لے جاؤ، پھر اوتھے جنازہ پڑھو، جنازہ پڑھن تو بعد اینو زمین دے اندر قبر بنا کے دفن کرو، یہ ساڈے تے لازم ہے۔ اور جس ویلے میت نو غسل دے کے کفن پوا کے جنازہ چکیا جاتا ہے، جے تے میت ہوئے گناہگار پیڑی روح، تے روح بول دی ہے آندی پترا مینوں کتے لے چلے، او جان دے او نہ لے جا، اگے پچھو نے، اگے پیڑیاں پیڑیاں چیزاں نے مینوں بہت تنگ کرن گیا، نہ لے جا، تے جے نیک روح ہو گئے تے پھر آواز مار دی، او پترا تو بڑا سست ہو گیا، جلدی کر، بڑا ہولی ہولی جانا، جلدی کر، تینوں کی پتا میرے اللہ کریم نے میرے واسطے کیڑیاں کیڑیاں نعمتاں تیار فرما چھڑیاں۔ یہ بخاری شریف کی حدیث ہے۔ ہن ایتھے ذرا مسئلہ سمجھو، جنازہ جا رہے ہیں تو میت دیکھ رہی ہے کہ نہیں؟ دیکھ رہی ہے نا، روح دی دیکھ رہی ہے، انہوں پتا ہے نا کنے کنے چکے ہیں، اکھاں بند، کنا چ نکاں چ پایا روح، بظاہر سن نہیں سکتا، بظاہر بول نہیں سکتا، بظاہر دیکھ نہیں سکتا، لیکن ویکھی بھی جاتا ہے تے بولی بھی جاتا ہے۔ اے کون؟ پاویں چنگا ہے پاویں ماڑا ہے، ہن اللہ تینوں ایمان عطا فرمائے، اللہ تینوں ہدایت عطا فرمائے،
میرے دوستو بزرگو جدو عام آدمی دی ایک کیفیت ہے کہ ویکھی جاندا سنی جاندا تے جڑا کل نبیاں دا سردار ہے او دی شان نو کون بیان فرما سکدا ہے؟ اسی مزار جانے ہیں نا سلام بھی کہنے ہیں دعا بھی منگتے ہیں یا اللہ انہوں نے سد کے سانو بھی کچھ عطا فرما اسی کرتے ہیں نا ایک ٹبر نو چنگا نہیں لگتا کو سانو مینا مار آندا تو لکھ پیا ٹکرا مار دے مردے نہیں سن دے بڑے زور دی آکے گا تو لکھ پیا ٹکرا مار دے مردے نہیں سن دے اچھا میاں آ روح جڑا بولی جاندی ہے ویکھی جاندی ہے جے سن دے نہیں تے سب کچھ کیویں کری جاندی ہے؟ اچھا خیر ہوں یہ لجا کے رکھیا جنازہ گاہ دے اندر کہ جدوں بھی نبی پاک علیہ السلام دا ارشاد ہے جدوں بھی تہاڈا کوئی بہن بھائی عزیز رشتہ دار فوت ہو جائے تے بڑی کثرت نال او دا جنازہ پڑھیا کرو اے نبی پاک علیہ السلام دا ارشاد ہے کیوں نبی پاک علیہ السلام نے فرمایا جدے جنازے وچ 100 مومن مسلمان شریک ہو جان او مرن والے دا جنازہ پڑھ دیں بخشش دی دعا منگ دیں تے مرن والا بخشیا گیا کنے بندے جنازہ پڑھ دیں بخشش دی دعا منگ دیں تے مرن والا بخشیا گیا اے مسلم شریف دی حدیث ہے دوسری حدیث پھر مسلم شریف دی مینو انج لگتا ہے کہ نبی پاک علیہ السلام دے پاک دل وچ خیال آیا ہوئے گا کہ میرے کئی امتی ایسے بھی ہونے نے نا جنہ کے جنازے دے اندر 100 بندہ نہیں اپڑے گا وہ کی کریں گے سرکار دے دل چایا ہوئے گا میرے آقا نے پھر ارشاد فرمایا بھائی جدے جنازے وچ 40 مومن مسلمان شریک ہو جاؤں او مرن والے دا جنازہ پڑھ دین بخشش دی دعا منگ دین تاوی مرن والا بخشیا گیا لو پہلے کنے سن پھر کنے ہو گئے لگدا ان جے میرے آقا دے دل وچ پھر خیال آیا ہوگا میرے کئی امتی ایسے بھی ہونے نے جنہ دے جنازے وچ 40 بندہ بھی نہیں ہوئے گا وہ کی کریں گے سرکار دے دل چایا ہوئے گا نا کیونکہ لوکاں دا حال یہ ہے کہ امیر دا کتا بیمار ہو جائے تے پوچھن ٹر پڑن گے تیرے کتے دی صحت دا کی حال ہے تے غریب دا بال فوت ہو جائے تے افسوس واسطے کوئی نہیں جاندا اے بھی سرکار نو پتا سی اے بھی سرکار نو پتا سی میرے کئی امتی ایسی تھاواں تے ہون گے جتھے مسلمان ہوندے ہی بہت تھوڑے میں باہر بھی کدی کدی چلا جانا تبلیغ واسطے پنجی اتنی سالوں تو انگلینڈ کے اندر مسلمان بہت ہو گئے لیکن پہلے تو ٹاواں ٹاواں مسلمان سی پورے انگلینڈ کے اندر 3 یا 4 مسیطاں سن بس ہوں تو ماشاء اللہ ہزاراں مسیطاں نے پورے انگلینڈ کے اندر ادو کوئی فوت ہو جاتا سی تو جنازہ پڑھنا بندے بھی 10-15 ہی ہوتے سن بڑی مشکل نہ دوروں دوروں 100-200 میل کو آنا جنازہ پڑھنا سرکار نو پتا سی ایسا ویلا بھی آ سکتا ہے تو میرا آقا تو سارے دا لجپال آقا ہے نا غمزدوں کو رضا مجدہ دیجے کے ہے غمزدوں کو رضا مجدہ دیجے کے ہے بے گیسوں کا سہارا ہمارا نبی بے گیسوں کا سہارا
زمانہ بڑا عجیب و غریب آ گیا جے، اج کوئی بولدا تے کہندا بی بی بے نظیر میری سہارا، کوئی آکھے گا تے بیٹھے گا میاں نواز شریف میرا سہارا، کوئی آکھے گا جنرل پرویز مشرف میرا سہارا، یار کسے دا کوئی سہارا، کسے دا کوئی سہارا، پر اللہ دی قسم سنیا دا کملی والا سہارا، غمزدوں کو رضا مجھ دیجے کے ہے، غمزدوں کو رضا مجھ دیجے کے ہے، بے قیسوں کا سہارا ہمارا، جڑا جڑا لجپال آقا نو اپنا سارا مندر ادھر دب کے کہہ دے، بے قیسوں کا سہارا غمزدوں کو رضا مجھ دیجے کے ہے، غمزدوں کو رضا مجھ دیجے کے ہے، بے قیسوں کا سہارا ہمارا، بے قیسوں کا سہارا ہمارا۔ ابو داؤد شریف کی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جیدے جنازے دے اندر مومنہ مسلمانہ دیاں تین صفاں بنتا، کنیاں صفاں؟ پاوے چھوٹیاں چھوٹیاں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیدے جنازے دے اندر مومنہ مسلمانہ دیاں تین صفاں بن جان، ترے صفا بنا کے مومن مسلمان مرن والے کا جنازہ پڑھ دین، بخشش دی دعا مانگ دین۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا مرن والے واسطے جنت واجب ہو گئی۔ ایتھے بھی ایک مسئلہ عرض کرتا جا، ایک ٹبر کہندا ہے دیکھ لو جدوں مرن والے دے جسم تو جان نکل گئی، ہوں وہ کنیکشن ختم، تعلق ختم، بس ہوں تسی اینوں کوئی شے پہنچاؤ گے نہیں پہنچے گی، یہ کوئی شے منگو گے تو انہوں دے نہیں سکے گا، نہ تواڈے کولوں اینوں فائدہ نہ ان دی وجہ نال تھانوں فائدہ، اس واسطے ہمیں ختم نہ پڑھن لگ پینا، کک فائدہ نہیں اینوں، جیوندیاں دی کوئی نیکی کوئی عمل مرن والے نوں فائدہ نہیں دے دیندا، اے کر کر جھگڑا شروع ہے نا کہ نہیں۔ ہوں میں تو انہیں گل پوچھنا، یہ جنازہ پڑھیا کنہ لوکاں؟ بولو قبر والے مردیاں کے جیویاں، صفا کنے بنائی، دعا کنے پڑھی، فائدہ کدا ہو گیا؟ کی خیال ہے ساری وجہ مرن والے کوئی فائدہ نہیں ہوتا؟ یار جی مرن والے فائدہ کوئی نہیں ہوتا تو جنازہ پڑھن کی لوڑ کی ہو جی، دب کے آ جایا کرو، پتا لگا ساری وجہ مرن والے فائدہ پہنچ رہا۔ اچھا یار سوچنے والی گل ہے، اساں پڑھیا جنازہ، اساں منڈیاں دعاواں، اساں بنائیاں صفاں، وہ اگلا تے بخشیا گیا، سانو کی لبا؟ حساب کرنا چاہیے نا، سانو کی لبا؟ لو جو سانو لبا وہی سن لو۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں تسی کسے مومن دا جنازہ پڑھ کے گھر واپس آ جاؤ، دفن دے اندر شرکت نہیں کیتی، صرف جنازہ پڑھیا تے گھر واپس آ گئے، اللہ تعالیٰ تھانوں اقتراب کا ثواب عطا فرمائے گا، تے جے جنازہ پڑھن تو بعد دفن دے اندر بھی شرکت کرو گے تے اللہ تعالیٰ تھانوں ڈبل ثواب عطا فرمائے گا۔ کتنا ثواب ملتا ہے جنازہ پڑھنے والے نوں؟ کتنا ثواب ملتا ہے؟ شنگل کتنا ہے؟ لائکی دین
ایک قیراط. نبی پاک علیہ السلام نے فرمایا کتنا ثواب ملے گا جنازہ پڑھنے والے نوں؟ ایک قیراط. صحابہ نے سنیا، صحابہ نے عرض کیتا آقا قیراط تساں فرمایا ہے، اے ثواب دی کتنی کو پانڈے جڑی جنازہ پڑھنے والے نوں مل جائے گی؟ لجپال آقا نے فرمایا صحابہ تساں میرا اوہد پہاڑ ویکھے ہے؟ جی آقا. نبی پاک نے فرمایا جنہ اوہد پہاڑ ہے نا انی ثواب دی پنڈ اللہ جنازہ پڑھنے والے نوں عطا فرمائے گا. لو میرے دوستو بزرگوں، نتیجہ کی نکلیا؟ ساڈے جنازہ پڑھن دی وجہ نال قبر والا مرن والا بخشیا گیا، تے مرن والے دا جنازہ پڑھن دی وجہ دے نال ساڈے کھاتے دے اندر اوہد پہاڑ جنی ثواب دی پنڈ اللہ تعالی عطا فرما دیندا ہے. اچھا جو جنازہ پڑھ لی دینا، جنازہ پڑھن تو بعد ایک قبر پھر ڈانگ چکنی دے ادا خبردار مولوی جی کی ہوئے ہمیں دعا نہ منگنا لگ پینا. جنازے بعد دعا منگنا حرام ہے، جنازے تو بعد دعا منگنا بدعت ہے، گناہ ہے. تھوڑے تو نہیں اٹھے کہیں مولوی جی کیوں نہ منگیے دعا؟ بخشیا نہ جائے مزہ. سنو مسئلہ، جنازے تو بعد دعا لا بھی ماشاءاللہ. اب مینوں تو بھی سیدھیاں سیدھیاں گلاں ہوں گیاں جی. اے اللہ تعالی نے کئیاں عبادتاں دے ٹائم مقرر کیتے ہیں. نماز دا وقت مقرر. ہن تسی فجر دی نماز پڑھ سکتے ہو؟ کیوں؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا. نماز اپنے اپنے ٹائم پہ فرض، روزے دا ٹائم بھی مقرر. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ثم اتم الصیام الى الليل. سرگی تو روزے نو کھچنا شروع کرو، رات سورج ڈبن تک روزے نو کھچ کے لے آؤ. جڑی پابندیاں نے نا، کھانا نہیں، پینا نہیں، بیوی کول نہیں جانا، یہ پابندیاں نو کتھوں سرگی تو کھچو، کتھوں تک لیاؤ؟ رات تک. روزے دا ٹائم مقرر. آپ ہن روزہ شروع کر کے رات سرگی 3 بجے تک لجا سکتے ہیں؟ کیوں؟ ٹائم مقرر ہے. اچھا ان جی اج ایتھے اسی 90 چٹی دے اندر حج کر سکتے ہیں؟ کیوں؟ ٹائم بھی حج دا مقرر، جگہ بھی مقرر. نہ حج دی تھان تے نہ حج دا ٹائم. اللہ نے ارشاد فرمایا، اللہ تعالی نے ارشاد فرمایا الحج اشہر معلومات. اچھا کئی عبادتاں نے انہاں دا ٹائم مقرر، کئی عبادتاں دا ٹائم مقرر نہیں. مثلا کوئی قرآن اس ویلے پڑھنا چاہے تو پڑھ سکتا ہے کہ نہیں؟ کیوں؟ ٹائم مقرر کوئی نہیں. کوئی اس ویلے درود شریف پڑھنا چاہے تو درود پڑھ سکتا ہے کہ نہیں؟ کیوں؟ ٹائم مقرر کوئی نہیں. اللہ تعالیٰ نے آرڈر فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایمان والو، میرے محبوب تے درود بھی پڑھو تے سلام ضرور پڑھو. پورے قرآن اور حدیث کے اندر اللہ نے، اللہ دے محبوب نے اے نہیں آکھیا ایس ویلے درود پڑھو تے ایس ویلے نہ پڑھو.
کوئی دوپہر نو پڑے تے جائز، کوئی عشاء ویلے پڑے تے جائز کیونکہ ٹائم جو مقرر نہیں، کوئی نماز تو پہلے پڑے تے جائز، کوئی نماز تو بعد پڑے تے جائز، درود دا ٹائم مقرر کوئی نہیں، کوئی اذان تو پہلے پڑے تے جائز، کوئی اذان تو بعد پڑے تے جائز۔ کیوں اللہ نے ٹائم جو مقرر نہیں کیتا؟ اللہ نے فرمایا صلوا علیہ وسلموا تسلیما، انجی دعا واسطے بھی اللہ نے ٹائم مقرر نہیں کیتا۔ آئے تقریبا اللہ نے ارشاد فرمایا، فرمایا ادعونی استجب لکم، میرے بندیو میرے کو دعا منگو میں تہاڈی دعا قبول کریا کراں گا۔ جدوں یہ آئے تقریبا صحابہ سوچی پی گئے، سانو کدی لگ جائے نہ پتا کہ اللہ کیڑے ویلے دی دعا بہت ہی قبول کرتا سی، اس ویلے دعا منگیا کریے۔ صحابہ دے دل جدوں اے گل آئی تے اللہ نے قرآن دی دوسری آیت نازل فرمائی، اللہ تعالی نے ارشاد فرمایا وإذا سألك عبادی عنی فإنی قریب، جدوں تیرے کولو میرے بندے میرے بارے سوال کرن نا کہ اللہ دور ہے کہ نیڑے، تے فرما دیں اللہ فرماندا میں دور نہیں انی قریب میں نیڑے ہی ہوں۔ اگے کی فرمایا، اجیب دعوت الداعی اذا دعان، میں اللہ چونکہ کسے تو دور نہیں ہر کسے دے نیڑے ہاں، اس واسطے جدوں بھی جس ویلے بھی کوئی میرا بندہ میرے کولو دعا منگتا میں اس دی دعا نو قبول فرما لینا۔ جدوں بھی کوئی دعا منگے گا میں اس دی دعا نو قبول فرما لینا۔ ہن قرآن تو پتا لگا دعا واسطے بھی اللہ نے ٹائم مقرر نہیں کیتا۔ آگے پیچھے کوئی دعا کی قبولیت واسطے ٹکا لگ جاتا ہے، میں حیران ہاں جنازہ پڑھ لیں دیو نا، تو جنازہ پڑھن تو بعد تسی ایک دوسرے نوں پوچھدے ہو ہاں بھائی تینوں کدوں اطلاع ہوئی سی، توں کدوں آیا ہے، بس تے آیا ہے کہ کار تے آیا ہے، کدے تے آیا ہے، وہ توں منڈے دا ویاہ کرنا سی کر لیا کہ نہیں، وہ دنیا جان دیا گلاں کرنی جائز نے کہ اینی گل کرنی گناہ، یا اللہ اینوں بخش دے، سوچن والی گل ہے نا۔ ایک بیلی کہیں گے مولوی صاحب آخر رب نے آخیا کہ جدوں بھی تسی دعا منگو میں دعا قبول کرنا ہے، یار رب دا فرمان ہے سچ ہے، میں تے منگ منگ سکیا میری تے رب نے کدی سنی نہیں، رب کہنا جدوں بھی تسی منگو گے میں قبول کراں گا میں دیاں گا، رب تے مینوں کوئی نہیں دیندا، میں تے روز کہنا یا اللہ مینوں منڈا دے منڈا دے، رب نے تے دتا ہی نہیں مینوں، اج تک 12 سال ہو گئے۔ اے لوگ ایک سوال کردے ہیں، اچھا یہ کدی نہ سوچنا کہ رب دعا قبول نہیں کرتا، یہ کدی نہ کہنا، جڑی بھی دعا منگو گے اللہ اس دعا نو قبول فرماتا ہے۔ بس ایک فرق ہے تھوڑا جہا، نیانے نو کدی دیکھو نا بچے ہیں، کہ بچہ کدی ماں کے ضد کرتا ہے، اماں مینوں بسکٹ دے تو ماں انہوں بسکٹ دے دیں، کدی بچہ ضد کرتا ماں آ مینوں چھری پھڑا تو ماں انہوں چھری پھڑا دی، کیوں؟ ماں نو پتا ہے جڑی شے انہیں ہن منگی ہے نا یہ تے ندان ہے، انہوں تے سمجھ کوئی نہیں، یہ تے چھری اپنے آپ کو مار لے گا، کسی اور نیانے نو مار لے گا، نقصان کر لے گا، ماں انہوں چھری نہیں دیندی، چھری دی تھان تے انہوں کو شے دے دیندی ہے۔
کدی کدی بچہ کہنا ماں اج ابا نے ابے نے میرے ہاتھ لیا سی نا کھڑونا جہاز کا وہ مینو دے میں کھیڈا ہے ماں سمجھتی ہے یہ نیانا انہیں کھیڈنا تھوڑا ہے تو 15-20 منٹ چ آپریشن کر دینا جہاز توڑ دے گا ماں یہ جہاز نہیں دینی آندھی پتر ہالے نہیں ٹھہر جا ہالے تو توڑ دے گا جب وہ بڑا ہوئے گا نا یہ میں تیرے واسطے سنبھال کے رکھ لینی ہے جب وہ بڑا ہوئے گا نا یہ ادو تینوں دیاں گا ادو دیاں گی تینوں ہوں رہے جی ہوں بس سمجھ لو بلا تشبیہ بلا تمثیل گل صرف سمجھان واسطے عرض کی بندہ کدی کہندا یا اللہ پتر عطا فرما اللہ قبول فرماندا دے دیندا جو منگیا وہ دیندا کدی کہندا یا اللہ مینو پتر عطا فرما منگدا اللہ تعالی کولو اللہ تعالی نو پتا اے شے اس میرے بندے واسطے بہتر نہیں اینو نقصان دے گی اینو کی پتا اللہ تعالی بڑا کریم اللہ تعالی بڑا مہربان اللہ تعالی ان شے نہیں دینا کوئی ہوا دینا کدی کدی اللہ تعالی دعا منگن والے نہ قبول نہیں ہوئی میں اللہ نے اپنے فضل نال انہاں دوواں دا خطا تیرے خاطر جمع کر رکھیا جی سارے دا سارا تینوں عطا فرما چھڑیا دعا قبول نہیں ہوئی ہر دعا ہوتی ہے قبول پر دعا واسطے اللہ نے ٹائم مقرر اللہ تعالی نے ارشاد فرمایا قبول فرمانا اللہ نے ٹائم دی پابندی نہیں لائی کوئی سویرے دعا منگے تے جائز کوئی دوپہر نو دعا منگے تے جائز کوئی زور تو بعد دعا منگے تے جائز کوئی اثر تو بعد دعا منگے تے جائز کوئی مغرب تو بعد عشاء تو بعد دعا منگے تے جائز یار انجی کوئی کرادے تو بعد مردے دی بخشی دی دعا منگے تے تاہی اللہ دے فضل و کرم دے نال جائز شاہ مردان شیر یزدان قوت پروردگار اور حضرت علی مرتضی نے پڑھایا جنازہ یزید بن مکفف دا فکبر علیہ اربعین چار تکبیراں نال پڑھایا جنازہ جنازہ پڑھا کے ثم مشا مولا علی تو چار قدم چلے حتا اتاہو مسجد نیڑے آ گئے فقالا پھر منگی دعا اللہم عبدک وابن عبدک نزل بک الیوم یا اللہ تیرا بندہ تیرے بندے کا پتر ہے یا اللہ تیری بارگاہ دے اندر حاضر ہو گیا یا اللہ فغفر لہو ذنبہ ووسع علیہ مدخلہ یا اللہ دی قبر نو بھی کھلیا کر دے اے رب العالمین دے گناہ بھی معاف فرما دے ہن بولو مولا علی بھی جنازے بعد دعا منگی کہ نہیں
اچھا خیر ہوں جی میں اسی پاسے شروع ہو جاؤں تو سارا ٹائم ادھر ہی لگ جائے گا. اگے چلو گے دعا منگن تو بعد میت ہو چکی ہے چک کے لے گئے قبر کے اندر مٹی پائی مٹی پا کے جدو واپس آن لگے نا نبی پاک نے اسلام نے ارشاد فرمایا صحیح بخاری شریف کی حدیث ہے جس ویلے تسی مٹی پا کے گھروں نو جاندے ہو نا واپس تے تساں اپنے پیراں چ پائیاں نے جتیاں ٹرن لگیا جڑا جتی دا کھڑاک پیدا ہوتا ہے المیت یسمع خفتن نیرات. او سرکار نے فرمایا جی دے بارے اللہ فرماندا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. قبر والا مرن والا جتی دا کھڑاک بھی سن لیندا ہے. اچھا تسی جی اپنے کناں نو چنگی طرح روح دے کے بند کر لو پاویں دس سپیکر تہاڈے سامنے لا دئیے تے تہانوں آواز سنی چے گا تہانوں ایسے کمرے چ بند کر دیتا جائے جہدے چ کوئی موری نہیں کوئی روشن دان نہیں کھڑکی نہیں کھلی اندر بند کر لیے ساؤنڈ پروف کمرہ باہروں جنہ مرضی ڈھول وجے رہن تہانوں سنیچے گا اندر لیکن قبر بھی ساؤنڈ پروف ہے کہ نہیں ساؤنڈ پروف ہے نا آ کمرے نے کی ساؤنڈ پروف ہونا ہے وہ تو سینکڑے من مٹی ہوتے ہے ٹگ لگا مٹی کا کن من مٹی ہوتے پی کوئی مورا چورا ہے وہ لیکن پھر بھی سنتا ہے کہ نہیں سنتا پاوے کافر ہوگے پاوے مومن ہوگے قبر والا قبر کے اندر جدو جتی دا کھڑک سن لیں گا ہر دل اللہ ایمان عطا فرمائے ہدایت عطا فرمائے جن نبیوں دا سردار ہے رب دی قسم او اللہ دا محبوب تیرا میرا درود و سلام بھی سن لیں گا دور نزدیک سننے والے وہ کان دور نزدیک کے سننے والے وہ کان دور نزدیک کے سننے سلام پڑھ دیو کیونکہ اللہ دی قسم ادھر تو سلام پڑھنا ادھر مصطفیٰ سن دے نے دور و نزدیک سننے والے دور و نزدیک کے سننے والے دور و نزدیک کے سننے والے
شمع بزم حضرت عمر لجپالا قاضی امت دی شان تے سنی جا. سرکار نے فرمایا میری امت دی اللہ دیاں بڑیاں مہربانیاں جے امتی مرحوما رب دیاں بڑیاں مہربانیاں میری امت دی. کیویں تدخلوا قبورها بذنوبها. میرے کئی امتی ایسے ہونے نا وہ قبر جدو جان گے تو گناہ دے پہاڑ نال لے کے جان گے. گناہ ہی گناہ, گناہ ہی گناہ, گناہ ہی گناہ. لیکن وتخرج من ذنوبها من قبورها لا ذنوب عليها. لیکن جب قبروں باہر نکلن گے ایک ذرے دا گناہ نہیں ہوئے گا. آقا یہ گناہ کیوں نہ ہو؟ آقا بندہ جب قبر چ گیا گناہاں دے پہاڑ لے کے یہ گناہ پھر معاف کیوں نہ ہو گئے؟ ایسے دنیا تے گناہ کر رہی ہے نا, گناہ کرن دے بعد معاف ہو جاندے کیویں؟ توبہ کر لو تے توبہ کرن نال وی گناہ معاف ہو. یا بعد وچ نیکی کر لو تے نیکیاں وی گناہاں نو ختم کر دیندیاں نے. لیکن ہن قبر دے اندر بندہ توبہ کرے تو اتے قبول ہی کوئی نہیں, کیونکہ اے دارے عمل نہیں دارے جزا ہے. اے بدلے دا گھر ہے, کام کرن دا گھر نہیں ہے قبر. ایتھے توبہ کرو قبول کوئی نہیں, نیکی ایتھے بندہ نہیں کرتا. آ ایک میں ہور عرض کر دیا, آ کئیاں اللہ والے سنی دیا نا پڑھی دا حدیثاں دے اندر کہ قرآن پڑھ دے سن, وہ نفل پڑھ دے نے, اللہ دے نبی نماز پڑھ دے نے, کئی وچ کوئی صدقہ خیرات کر دے, کئی حج بھی کر دے نے, تے قبراں والے جڑے نے اے ثواب واسطے نہیں کر دے, اے سواد واسطے کر دے, کیونکہ دارے عمل نہیں دارے جزا ہے. آقا ایک قبر کی گناہ لے کے گیا, جب قبروں باہر نکلے گا تو گناہ مکھ کیویں جان گے؟ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تم حصا عنها بالغفار المؤمنین. گناہ کی میں معاف ہوتے ہیں بخشش دیا. ہوں میری گل دھیان نال سن, ساڈا ختم ہوے پاوے پورنا دا پاوے تیجے دا پاوے ساتے دا پاوے دسویں دا پاوے چالیے دا کوئی ختم کیوں نہ ہو. اچھا تیجا دا ہوے تے تیجا بن گیا, پنجواں دن ہوے تے پنجواں بن گیا, ساتواں دن ہوے تے ساتا ہو گیا, دسواں دن آ گیا تو بن گیا دسواں, چالیواں دن ہوئے تو کی بن گیا چالیسواں. یہ صرف دن کی وجہ سے تیجا بن گیا تو دسواں بن گیا تو ستواں بن گیا تو چالیسواں بن گیا. ہے اصل کی جو بھی تسی کرتے ہو نا ختمہ تے ہوندا کی ہے؟ قرآن پڑھیا, کلمہ شریف پڑھیا, کچھ پکایا, اخیر گل کتنے مکتی ہے؟ دعا کی گئی تھا یا اللہ مینو صدر بنا دے, یا اللہ مینو پانچ مربع زمین دے دے. اس ویلے جی دعا مانگی, اس ویلے کی کہتا یا اللہ جو پڑھیا جو پکایا, یا اللہ سب کا ثواب اس مرن والے نو پہنچا, یا اللہ یہ وقت وچ فرما. ایہو دعا ہے. ہوں تیری مرضی, تو سارے ختموں کی دشمنی کر, پاویں سجنی پاویں یاری لا. یہ ہے کی دعا؟ یہ اسالے ثواب بخشش کی دعا. جی بخشش کی دعا اسالے ثواب اللہ کی قسم خالی نہیں جانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تم حصا عنها باستغفار المؤمنین.
تعالی مرن والے دے سارے گناہ معاف فرما دیندا ہے۔ لا دوجی حدیث اوے اے نہ خیال کریں کہ قبر والے مر مکے نے، نا وہ اڈیق دے رہندے نے، اڈیق دے نے۔ اچھا تسی بھی اڈیق دے ہو کس چیز نو؟ جڑے ملن کم کرتے ہو اڈیق دے ہو تنخواہ نو۔ اچھا کئی بندے جب ہسپتال جان کے ادو اڈیقتے ہیں ڈاکٹر نو، جلدی جلدی ڈاکٹر کو ٹائم دے گیا، تسی بیٹھو بس تے کہ سفر کرنا جانا لاہور، تو اس ویلے اڈیقتے ہو لاہور نو۔ پر یہ جڑیاں اڈیقاں میں ہن دسیاں نا، ایک بہتیاں ڈاڑیاں نہیں، ایک اڈیق بہت ڈاڑی نہر کے اندر بندہ جب ڈبدا پیا ہو جب سارے اڈیقد ہے، وہ اڈیق بڑی ڈاڈی، یہ گل صحیح ہے کہ نہیں؟ اس ویلے بندہ اس اڈیق کے اندر کوئی آکھے نا تیرا ویاہ ہونے لگا ہی، وہ آکھے نا مجھے بچا تا ہی میں ویاہ کراوا گا نا، جی میں رڑ گیا تو میرا ویاہ کتوں ہونا ہے۔ سب تو زیادہ اڈیق تانگ نال یہ کون کرتا ہے؟ ڈبن والا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا مل میت فی القبر الا کالغریب المتغبس، جیویں ڈبن والا سہارا اڈیقدا جیویں شدت دے نال ایڈی تانگ دے نال مرن والا بھی کوئی شہر اڈیقدا ہے۔ اے اللہ دے پیارے محبوب مرن والا کیڑی شہر اڈیقدا ہے؟ رب دے محبوب نے فرمایا جن تاجر ہوتا وطن جو دعا منگے، یا ماں دعا منگے، پیر دعا منگے، بہن دعا منگے، پیر دعا منگے، پتر دعا منگے، کوئی یار بیلی دعا منگے، رب دے محبوب نے ارشاد فرمایا جدو قبر والے دنیا کے اندر ہوں گا پوری دنیا کی دولت بھی جے کدی لب جاندی سی، پوری دنیا کی حکومت بھی جے کدی لب جاندی، ایڈا خوش کدی نہ ہوں گا، ایڈا خوش قبر والا قبر کے اندر تو پہنچن لگیا ہو جاندا ہے۔ دھیان کری نبی پاک نے فرمایا کہ تھوڑے پنڈ کا نام کی ہے؟ نبے چٹی کنے مربے کے؟ پنجاب مربے، دو مربے وہ پورے چک کی آبادی کنے مربے؟ آبادی دو مربے ہونی ہے، یہ رقبہ پنجاب مربے۔ ذرا سوچ چلو اب تقریر ہی نہیں بگڑ دیتی، تقریر ہی نہیں بگڑ دیتی، وہ کام کر دیں اسی دیکھ لیے، یہ کام کرتا محبت۔ اچھا ہوں تے جو جے کسی بندے نوے چٹی کا پورا رقبہ مل جائے، جن مکان اتنے نے بنے، جن دکان نے، تو مکان تے دکان دے اندر جو کچھ سامان ہے یہ سارے کا سارا جی تے کسی کلے کا ہو جائے تو کن خوش ہو؟ بلے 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 ہوئے مربے، میرا سارا سودا، سارے مکان، ساری دکان ہے۔ پر یار ذرا توجہ نال سنی، نبی کریم علیہ السلام نے نبی چٹی دا نام نہیں لیا۔ بڑا ضلع فیصلہ آباد، نبی کریم علیہ السلام نے ضلع فیصلہ آباد دا نام نہیں لیا، ضلع شیخوپورے دا نام نہیں لیا، نبی پاک علیہ السلام نے لاہور پشاور دا نام نہیں لیا، پاکستان دا نام نہیں لیا، نبی پاک نے سعودی عرب دا نام نہیں لیا، جاپان امریکہ دا نام نہیں لیا۔ اللہ دے محبوب نے فرمایا جے مرن والے نو دعا پہنچ
اڑے ساڈے مردے نے قبراں دے اندر، انہاں نوں بہانے بہانے تسی کوئی شے بھیجے نہیں جو کہ نہیں گل ہو گئی بھائی. اچھا اے تسی قبر والے نو اپنے نو بہانے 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 کوئی نہ کوئی شے بھیجے رہیں دیو تے کی خیال ہے قبر والے خوش ہوندے نہیں کہ نہیں؟ اے ایک ٹبر ہے جڑا پیچھے کوئی کچھ نہیں. یہ جڑے کچھ نہیں پہ قبر والے سجن نے کہ دشمن نے؟ یہ کی خیال ہے قبر والے دشمنی کرنی چاہیے؟ قبر والے کٹو گے تم کدی قبر چ جانا. اج تو قبر والے تحفے بھیجیں گا بخشی جی دعا منگے گا جدو تر جائے گا تیرے واسطے بھی لوگ منگن گے دعا تیرے واسطے بھی لوگ تحفے بھیجن گے تیری اولاد آ کے گی ابے نو ان چیزوں بڑا پیار کی چلو ابے واسطے دعا منگو ابے واسطے سجدہ خراب کرو جی تیتوں کدی نہ بھیجے ویر کمایا دعا کے نال ویر کمایا تحفہ کلن کے نال جدو ت نبی پاک علیہ السلام کی بارگاہ چ حاضر ہویا کہ میری ماں فوت ہو گئی حل ينفعها ان تصدقت عنها. آقا جی میں اپنی ماں والوں کوئی شے صدقہ خیرات کراں تے کیا میری ماں نو فائدہ پہنچے گا؟ سرکار نے فرمایا کیوں نہیں پہنچے گا، نام نو پہنچے گا. صحابی رسول نے عرض کیتا یا رسول اللہ انی اشہدک، یا رسول اللہ میں تانوں گواہ بنا کے کہنا میرا پورا محراب باغ میری ماں واسطے صدقہ. علامہ بیضوزمہ وقتیاں دے بخاری دے مترجم نے لکھا محراب یا تے بڑے سونے باغ دا نام ہے یا اس باغ دا نام ہی محراب. اسی تو کلے رکھیے ماں دے سارے ثواب واسطے تینوں مارا نہیں کھاندے، نبی پاک دے صحابی نے پورا باغ ماں دے سارے ثواب واسطے وقف کر دیتا، مال نبی پاک نو بنایا گواہ. اسی سوچیے اسی کنوں گواہ بنائیے، اسی نبی پاک دی امت نو گواہ بنانے ہاں. اسی آنے شاہ جی تسی بھی آ جانا، والی صاحب تسی بھی آ جانا، حاجی جی تسی بھی آ جانا، نبی پاک دی امت نو گواہ بنا کے کہنے رب العالمین آ گواہ موجود نے. 15 قرآن دا ثواب پہنچایا، یا اللہ تو دیکھاں دا ثواب پہنچایا، اینا دا ثواب ساڈی ماں دی روح نو پہنچا دے. ناراض رکھو
حضور جی گایا کرو. اللہ جی قسم یہ نارا ہے یہ نہ یہ واجپائی کی پوتی پیلی کرتا ہے. ہندو کی ٹوٹی نارا ہے نہیں ہوں جی پینٹ کی لڑائی کے اندر جدو فوجی لانے سن نا نارا حیدری یہ پینٹیں ڈلیاں ہو جائیں. نارا حیدری کی بڑی برکت ہے. یا واجپائی وہ ہندو ایویں کتا نہ ہو تیرے کول بھی بمب ہے ساڈے کول بھی ہے تیرے کول بھی جہاز ہے ساڈے کول بھی ہے پر سارے کچھ ایسا چیزاں نے جنہیں تیرے کوئی نہیں. سارے کو نارا حیدری ہے ہندو کوئی نہیں. کدی لانیا ویخیا جو انہوں نارا حیدری ہندو کو نارا نہیں وہ ہندو ہی نہیں بادشاہ گل سمجھو تو صحیح. اور ہندو کدی نارا حیدری نہیں آئے گا سڈے کو نارا حیدری ہے نارا رسالت ہے تو ہندو کو پینٹ کی لڑائی کے بعد شورش کشمیری لکھے اسی چٹان جدو انڈین پائلٹ پائے گئے انہوں نے آخیا ہوئے سابق چولہے والا بابا کہڑا سی گیا اسی رابی کا پل اڑان واسطے بمب مارتے سو اہم ہاتھ پا کے بمب نو پر چھوٹ دیں گے بابا کون سی او بابا سی بابا صاحب او ساڈے کول دادا ہے ہندو کول دادا کوئی نہیں ساڈے کول غوث ہے انہاں کول غوث او ساڈے کول غریب نواز ہے سوچ رہے تسان دیکھو تھی کدی جانے ہو لاہور جانے ہو میں جی چڑیا گھر ویک کدی مامے نو ملن جانے کدی تائے نو ملن واسطے جانے یار ایک دن مستفا کی رضا لین واسطے جانے تو نبی پاک کی رضا لین واسطے اللہ راضی کرنے واسطے اپنے مدد کے تفق واسطے جائے گا میرے اللہ کی رحمت تو پوری امید ہے تو اج نبی واسطے دا سامنے اچھا
علی ہو نہیں سکتا. علی کو جو نہ مانے, علی کو جو نہ مانے وہ حلالی ہو نہیں سکتا. نبی پاک دا صحابی نہ مننے, اب مولا نہ مننے تو حلالی. اچھا بھی پھر ٹھنڈے دل نال سوچ کے تسا میری دعوت قبول کیتی ہے. اچھا کیڑا کیڑا پہنچے گا اتنے بھی باہر یار کیمرہ میں دیکھا جی بندے جن آنا وہی گاڑا کرے پوجا ساتھ رکھے آباد رکھے نبی پاک کی شفاعت تقریباً ڈیڑھ گھنٹہ ہو چلے. ہوں جڑا میں مسئلہ شروع کیا سا مرن والے سواب پہنچتا ہے, اس مسئلے تے کسی نے کچھ سوال کرنا ہے تو کھلو کے سوال کر کے دل کی تسلی کرا سکتا ہے. جی کسی نو شک کے نہ ڈکا لگ جاتا ہے تو کھلو کے سوال کر کے ڈکے کھلا سکتا ہے. کوئی ہے ایسا بندہ جا سوال کرنا چاہتا ہے؟ اللہ تعالیٰ خوش رکھے, آباد شاد رکھے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.